د هر قسم اسلامی کیسټو د ملاویدو پتا یاد ساتي. ایوب اسلامی کیسټ مرکز د قصه خوانی بازار شاته پیښور خار. والسلام علی عباد الذین اصطفى. اما بعد، د نسخ بارکی دو مباحث تیر شول. دریم باس معنی دریم فصل اغیدوی شروط د نسخ اور دلیل د معرفت د نسخ شدا بسنگ معلومی ہدایت منسوخ دے او کنے. علماء د نسخ مبارکی ایس شروط لکلی شاہ شروط ضروری ہے. اول شرط کو ضروری دار ہے کہ کم دے قرآن کریم کی ناسخی نو منسوخ بعد دزن مخ کی ترتیب نزولی کی ترتیب نزولی کی شرط ہے. معنی مخ کے بعد منسوخ نازل شی نرس و ناسخ نازل شی. اگر چکل کلداسی چپ ترتیب وضعی ترتیب کتبی کے مخ کی لکلیشی ہوئی اگر سورہ بقرہ کے وزرائشی لیکن بنزول کے مقدمی ناغ نزول تے اعتبار ہے. داول شرط تقدیم و تاخیر ذکر السنے ناسخ درزیشی دا مخکنی نہ پارا. جابر ذلان قول امدار پاحادیث کی امام ترمذی نقل کی انما یؤخذ بالآخر فالآخر من فعل النبی صلی اللہ علیہ وسلم. دا نبی صلی اللہ علیہ وسلم افعال سے تصوین ہے اور پائے کہ دتا تنافی تناقض کاری تو کم چی رسنے بس پائے با عمل کے رسنے با مخکنی دا پارا ناسخ گرزی. دویم شرط دار ابن الحصار ویلی کہ پا نسخ کی لابودیہ چھ نقل صریح صحیح مانس حدیث مرفوع یا حدیث موقوف آگے تبدی کی رجوع کی. ذکر مخ کی مویل ذریب اس بات اصل کی بروایت سر دے روایت دبارے جکم شرطون پا حدیثو کی نہیں ناغ شرطون پدی باب کم دی. چھ نسخ بدائی بقول سر ثابتی پاقل سر نسخ نہ ثابتی. کل کل بعض خلق عقیدہ سکی کہ دو نصوص کی آیت کی حدیث کی آیتین کی حدیث کی ایت تعارض معلوم شی نو فیصلہ کی جدا یو منسوخ دے پرے بل ٹھیک دے کہ اجتہاد چلی گی لیکن پرے کی شرط دار ہے چاہا مجتہد تا ثابت کی جدا یو مخ کے دے بل رست ہے جدی بانے وہ سر دلیل نہیں نو قول تے اعتبار نشتا ایت تساہل ہوئی. آغا با حدیث گرازی لکہ حدیث دا رفع الیدین دی دائر اثبات و دائر نفی نہ پائے کہ احناف کی ابن حمام وغیرہ ہوئی کہ حدیث دا رفع الیدین منسوخ دی حدیث دا دم دا رفع باند دے بڑے قول بانے علماء تعجب کرے جدو مولوی مولا یا کچھ خبریں کہ تاثر سے دلیل لے چاہ حدیث دا رفع الیدین مخ کی منسوخ شی کہ سڑی تے اعتباری نہ حدیث ظرف الدین نہ لکان نقل لی لکا عبداللہ بن عمر. دیو جنا محققین علماء دیوبند عقید یہ خبر خلاف کرے کہ حدیث ظرف الدین منسوخ نہیں دا قول غلط ہے. بولے اس نے بخبر تک بانی کار کی کہ بس دا مخ کی رضا روس سے دا منسوخ شد دلیل اس سے ادریم شردار ہے کہ نسخ حقیقی چرازی نو پہ انشاءات تو کرائی لکا امر نہیں کہ
ہر چی اخبارات تین بائے کے نسخ نہیں دا علم اصول کم لکلی، لیکن دیکھیے وہ شرط دے کہ اخباراتو کی ماند آمر دا نہیں پرتی بیا بائے کی نسخ کے دی شیخان. یہ اگرچہ جملہ خبریہ لیکن ماند طلب پکی کا، لیکن سورہ انفال کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان یکم منکم 20 صابرون یغلبوا 200. اول آیت کوئی جشل کسان با 200 غالب کی، ورپسی آیت کی ہوئی چنا یو پلس دا یو پدوبا نے مقابلہ دا. تو دیکھیں مخکنے آیت سے ان یکم منکم دا جملہ خبریہ رکھا، لیکن دیتا منسوخ ہوئے لشیر بالاتفاق. دا اولی ذکر دی کہ ماند امر پرتر چیو مومنان یو پلسبان مقابلہ پتا سفرز دا نورستی بیا منسوخ کرا. اگر جلد منگ ثابت ہوئی چیزا نسخ نہ دیتا تخفیف ہوئی. سلورم شرط دارے کہ ناسخ دا پجوند نبی صلی اللہ علیہ وسلم کی رائے وجود شرط تے. دانشی گرے چھ دا نبی صلی اللہ علیہ وسلم دا وفات نرسو سو کوئی چھ دا فلان کے آیت تو فلان کے حدیث فلان کی دا پارا ناسخ دے. ذکر نبی صلی اللہ علیہ وسلم چھ وفات شو شریعت بخپل دے مستقر دے. نرسو سرنگ یو سڑے راضی چاہوئی چھ نا دا حکم سرم مخکنے منسوخ شو. پینزم شرط آخ معروف شرط دے کہ نسخ جرے پا نصوص کی چلی گی، نسخ دا نسب پا نس سرک ہے، نسخ دا نسب پا قیاس سرنکی. اگر چھپائے کی بات تفصیل لے حدیث کے بعضو کتاب سویلی کہ نسخ دا آیت پا حدیث سرکی گی او کنا نسخ دا حدیث پا آیت سرکی گی او کی، لیکن پا قیاس سر گورے نسخ نہ کی. دیو جنا علم اصول کی لکلی کہ قیاس دا مجتہد پائے کی شرط داری سے دا نس نہ خلاف نہیں، کہ قیاس دا نس نہ خلافی نہ قیاس سے اعتبار نشن تو سرنگ پائے بان نس منسوخ ہے. نو کم مسئلہ کی چھ نس سریشتا او بل جانب تقیاسی ددی او مثال ناحنا و پنی باندھا دے چکل امام تاس امامتی کا ہے سلورم رکعت بانی کیننی پینزم رکعتو کی خطا شدہ و تیاد شو پینزم رکعت بانی کینی بس سجدہ ساو او کی او بیا سلام گردی منزو شو. فقہ حنفی کے ہوئی چنا دے بخالینی سلام رکعت بانے بیا قیدہ کڑیا بنی کڑی کہ کڑی نو بل رکعت خیر یوزے کی ادا دو رکعت بدر پارسی او شفع او نفل غنت کی شی او کد قیدنی کڑی پر سلورم نو منز بالکل باطل لے. اور حالدار ددی قول دپارا حس حدیث نشتا اور ابل جانب تو سری حدیث تک اگر سری حدیث امام ترمیزی ہوئی اگر عبداللہ مسعود قول دے لگا وقتی شماعت ہوئی جدل احناف لے با عبداللہ مسعود پسی نزی ہاں نامون سی دے پار قیاس میں اصل چلی نس مقابلہ کیا دیتا شروط ہوئی دا معرفت دا نسخ دا پارا طریقی اور دلی کل کل پا لفظ کی پخپل دلیل موجودی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کنتو نحیتکم عن زیارت القبور الا فزوروها مخ کے مالا سکڑو چھ مکہ ہے اس دتائم کوئے پا لفظ کے نسخ موجود شکن مخ کے منکڑو چھ پلوخو د شرابو کے بس سرکے نہ چاہے شربتو نہ منا چاہے
بے رسو خیر دے اچھا ہے پکے لیکن نشے والا شیمس کے دویم دا معرفت طریقہ صدا اغدار شراوی دا حدیث پخپل تاریخ ذکر کی دا نزول ادا منسوخ و معلومی شدا مخ کے دے نازل شو دا بلوس کرے پائس رپتولے کی شواقی دے کے نسخشتا اصلورم فصل کی انواع النسخ چپ قرآن کریم کے بس طریقہ موجود دی نپائے کہ سیوطی اور البرہان دائی نما نقل کرے فاغ بنال پر نسخ د متقدمین چی سورتون بری باب کی سلور قسمری یو قسماری چی نبا کی ناسخ شتا نہ منسوخ شتا طول محکمات دی دری سلویخ سورتون ناسی دی دویما سورتون چی ناسخ پکی و منسوخ پکی نہیں شپک سورتون ناسی دی درمان چی برکس تے منسوخ پکشتا و ناسخ پکی نشتا نہ حدیث دا سری سلورم دار چی پائے کہ ناسخ منسوخ دوار موجودی آغاش پگیش صورتون دی وما تے دا اوقت کے چی نسخ من بالمان العاموال دیکھ بل باس دارے چی نسخ اصل گرے دری قسمہ اور عرض پکاری یوارے چ منسوخ و تلاوتی اور حکم باقی پاتی تلاوت ختم شی لیکن حکم باقی نو پدے باندې عمل کی کله چې امت دا قبول کړي رسول الله صلی الله علیه وسلم نقل شی لک آیت درجم شو مفسرین لکھی آیت درجہ موجود سورت احزاب کیوں تلاوت بے قید چاہے شیخ و شیخت اذا زنا فرجموہما مسلم کتاب الزکات کی دارا وڑے نورم داسی سو احادیث ترے اگر تلاوت منسوخ شو لیکن حکم باقی پات کرے نو حکم کمزین راغ ہے منکرین حدیث پر ایک اعتراض کئی جو قرآن کی نشتہ و حدیث منگا منونا چنے منے اخصاصان لکار دے احادیث دا رجم دا پا درجر تواتر کی ولی نمانے امگا تو ثابتو دا قرآن نا ثابت دے دا صورت مائدہ نا چنے یہود و ملیان و ادوا زناکار لے گل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا وتے کتا استدا فلان کے حکم درکی نو اخلے او فلان کے درکی نو ما اخلے یقینی مراد مفسرین لکلی فلان کے درکی نو ما اخلے مانے کہ درجم حکم کی نو میں قبل ہے پای واقع گداری سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم درجہ حکم کو وتے تورات روڑے تورات کے رجم شتگا نو قرآن کے تورات رجم ذکر کی دا شریعت زمگم شکنن قرآن نرجم ثابت اشارتا خدویم قسم آلے سے حکم منسوخ دے اور تلاوت باقی بات کرے لیکن مخیر تماوے سیوتی ہوئی شدائیویش آیتو ندی شاہ ولی اللہ جا پنجیش دا پنزا آیتو ندی دائیں بارک تماوے کہ تلاوت اولی باقی بات کرے حکمت بغیر آغدار ہے کہ پدغ آیت کی یو حکم نہیں دوئی دری سلوری یو حکم تے منسوخ شی لیکن باقی وہ پاتی نہیں کرنا استیصال دا آیت نہیں شوئے پا نسخ سرا بیخکندی دا آیت درہم قسم آدھے کہ پائے کہ حکم و تلاوت دوارا منسوخ شی تلاوت نہیں جائز پائے کہ بس ثواب نہیں عمل پہ نہ کی دائیں بارہ کی حدیث کی راضی کہ مخ کی ویلی شو کہ پرزاد سر حرمت راضی بعشر رضاعت کہ بچی لسل رضا اکڑی علیہ بحرمت راضی نفنسخنا بخمس رضاعت نا منسوخ شو بپینزو
اگر چھ بل روایت کرالی لا تحرم المسۃ ولا المسۃان ولا الرزۃ ولا الرزۃان من اگر پنځم منسوخ شل بنا پر قول دو رضات سرب صرف رضات ثابتی اور دا حدیث دا قید دے دپار دا قرآن چی امہاتکم اللاتی ارضعنکم مانی بالرضاتین ما فوق الرضاتین اور احناف ہوئی جنا امہاتکم اللاتی ارضعنکم سردا حدیث منسوخ شل متقی رضا بس اگر کہ یوزلین پریوانے بنا بیاسی معنی حرمت برازی لیکن دیکھی آغا بیا شرط دے شدا پتہ ہو لگی شدا آیت رسو دے آغا حدیث مخ کرے دا پتہ ہونے لگی منتقا دا نسخ حکم برے مقام کی چھ پدی آیت سر دے حدیث منسوخ شی دانر ثابت تھا خواب پنزم فصل کی اغدارے چی یہود و اصل کے پا نسخ بانے اعتراض کا قرآن کی راضی نسخ نہ مانا اگر یہ مقصد کے خپلو پرداؤ چ زمگا دین زمگا کتاب منسوخ نشی غرضیان وہ صرف اعتراض ادا کا چ نسخ نشی گرے دا خدا اللہ مبارک محال لے چنن یو حکم کیو سباب الحکم کئی ندی فرق نو کرے دا نسخ و دا بدا یو بدائی یو نسخی نو قرآن کے نسخ ترا انسان ذکر دا ما ننسخ من آیتنا و ننسخا پنجم فصل کی ما ذکر کری چھ نسخ انسا و بدا کی سفرق دے اخو فرق دا نسخ و دا انسا انشاءاللہ تفسیر کی برازی پو پنجو طریقوں ادم دائیں مانیم کو لیکن بدا ستوئی بداوی دیتا چی یو سڑے علم نہ لری براتون کی وقت بانی و فیصلو کی ناصاب ہوتا علم راشی دبلی خبر نامخ کنے پری دی دے تو بدا ہوئی اور اللہ بانی اداخ مستظم دے جہل لکا اللہ بانی جہل نہ رائے ادا طریقہ اس دے شیعگان اگی بدا دا اللہ پبارکی ضروری ہوئی گویا کہ اللہ جاہل گنی دا قول دے یہودیان ندی نقل کرے ذکری اصل کی دے یہودیان تابع نہیں نور دمانی پلیاس سب تشریح ہے انشاءاللہ سورہ بقرہ کی راضی ما ننسخ آیت دلان فرق برازی دا نسخ دا انسان بکم باس کے مالی کلے مسئلہ دے ارتباط سور والآیات چدا زمون دا منحج سرا ضروری دا چمگا دا سورتون و ربطون بیانو دارنگی دا آیتون و ارتباط ہم بیانو دیکھ دو فصلے اول داری چی دری ضرورت و اہمیت شتا ہو کنا ناولم بیان کرے دا ضرورت و اہمیت کہ مناسبت دا آیتون دا سورتون دا علم شریف دے عقلنا بڑے بانا خوشحالی امر اقلیم دے امر نقلیم دے پتی سردا سوشی چاہا اگت کلام داغی اجزاء چکل یو بس رعون خلی نیو بنائے محکم تے نجوڑشی لگد آباد ہے خخت دیو بس رن خطی نیو آبادی تے جوڑشی کن رازی اخبر تفسیر کبیر کے لکلی سے اکثر اللطائف القرآن معدات فی الترتیبات والروابط تو قرآن دیر باریکے پدی رفتن کی پرتی لازم ضروری ہے قاضی ابو بکر بن عربی ویلی ارتباط و آئے القرآن بعض ببعض حتی تکون کلمۃ الواحدہ متصقۃ المعانی منتظمۃ المبانی علم عظیم قرآن کے بعد دباؤ سر تڑل چراٹول دیو کلمی پشانتی شی معنی پہ بالکل مرتب شی دا ڈیل لوی علم دے
عز الدین ابن عبد السلام دد کتاب مشتا مشکلات القرآن دیو المناسبت علم حسن مناسبت چیزا خدیر خیستہ علم شیخ ابو الحسن شعرابانی وئی پا بغداد کی دا علم دا مناسبت محکم نو رے دلے چاخ کارکڑے ابو بکر نیسا بوری مفسر دے بیلم دے شریعت دا ادب کڑی جات چتو دے مناسو اور شاگردان تو بیان کو شدا یو آیت دا پلان کی آیت پلان کی پسی پس حکمت بانی لکلی شعر اگا حکمت بے بیان کنا آگے تبربت بے لکے علماء دا بغداد ددن سواشی ہوئی بربت نہ بیدل بائی بے عیب وے چی سرا دا قرآن علم نشتا اسم دا چل لے اکثر خلق آگی دا ربط نہ بالکل عاری اور دنے مسئلے اہمیت دار ہے سیدھے باپ کی کتابوں نشتر ہے ابو حیان چرے دد وہ تفسیر مشتا البحر المحیط پائی کم آیاتوں کی ترتیب بیان کرے ربط بیان کرے لیکن مستقل کتاب مشتا اگر جو اس پیدا کی گی نا مناسبت و ترتیب سور القرآن ابو حیان بل کتاب دے برہان الدین بقائی دو جد کتاب دے نظم الدرر فی تناسب الآیہ والسور ودونے سے مطالعہ کے گران دے دارنگی دے سیوتی کتاب سر مختصر اسرار التنزیل تناسب الدرر فی تناسب السور امام راضی اخبر تفسیر کی دارنگی آلوسی وغیرہ یا بحر المحیط اکثر مفسرین بیاد آیتون دائغی ربطون لکلی اور بیاد دیل اغلوی وسعت چور کرے زمگا استاذان اور داغی استاذ بیا حسین علی رحم اللہ اقبل کتاب کی منگم بے کے ساغت سرجیو درر منظومات ماں پختو کی لکلو یو مرگری بیا فارسی نقل کرے بیا عرب ما سر قرآن وے غابل یو کراشے کی ملو شو اویل چستاغا یوسل ات کے سٹی اور منگا پر دو سی ڈی کے راو سے سوڈان تیوڑ ہمانے وعدہ آس وہ سوڈان ترازم دویوں میں اش قرآن میں ذکر قرآن بل زینش تبر ترزوان دید پرمان دا کتاب لکلو توجیہ الناظرین الى مقاصد الكتاب المبین اربع جب کی داغی ترویج اس نور نزیات دلیل شبلیوان انشدا ربط چرے دا یو اہم مسئلہ دا دیتا منگا سی طریقہ دا دلیل انی وایو دلیل لیمیم دے کشتا لیمی سمانا قرآن کریم دا اللہ تعالی کتاب خیستہ ترتیب دے بلکہ معجزانہ ترتیب ادا ترتیب دے توقیفی وہ حکم دا اللہ سمجھے گا نہ اللہ حکیم ذات تے فعل دا حکیم خالی دا حکمت دا نہیں اللہ سے حکم کرے شدہ آیت فلان کی بسیولی کے دا صورت فلان کی بسیولی کے خصوصا حکمت بھی بکے گا دا حکمت خکار کولو تا ویلی کی سو ربط تمرد چرا حکمتون بیانول دا قرآن و حدیث کی نشتر ہے معنی نہیں نکڑی آگئی دے زمنت تدبر تپریخی دے پار چیز امت ثواب ہوشی نقل برے کی شرط نہیں وہ تو قرآن دا خیستہ ترتیب مستقدم دے دل شدری موابین کے تناسب بیان کے ترتیب دایتون توقیفی دے ترتیب دا سورتون کن درے قول دی چاہی دا سورتون ترتیب چرے دا ٹول توقیفی دے پا نقل بانے بیان چاہی لی شدہ پا اجتہاد دا صحابہ بانے بیان دریم خوددار توقیفی دے ما سوا دا سورت انفال و برات نا
پدې کې اول قول اصح دی او دویم سره دا اقرب دی هغه ته دا دریم او مینس کې قول چې دا په اجتهاد د صحابه ترتیب شری ټول دا قول صحیح نه آپ آیا حدیث د عثمان زرانو کی راضی دائے په بنا ویل شي دي چې سورته برات په سورہ انفال پسې صحابه په خپل اجتهاد لګولې بخاری کی حدیث راضی مشکات کی راضی انور علماء ټیک د دادی اجتهاد کړو خو دې کې دي ته نقل نور رسیدلې حال دا چې بری کې نقل وو چې نقل پکې او نو دا هم توقیفی دی او کروانی برہان کی لکلی چدا اس سے منسرکم قرآن کریم لکل پروت دے ترتیب وضعی دا موافق دے د لوح محفوظ سرا اور دلیل بیان قرآن دے شنو فی کتاب مکنون فی لوح محفوظ دا قرآن چلے بلوح محفوظ کے بڑے ترتیب اور عارضی ترتیب پکی بیان نزولی را گئے نزول پا عارض بانے بنا رہے اصل ترتیب اسرے دا ترتیب قطبی وضعی رہے اور پدی ترتیب بانے ما جبریل علیہ السلام پا ہر رمضان کی نبی صلی اللہ علیہ وسلم تا بیانا گردان بے اوسر رکھاو پدی ترتیب اور بین ہی دا ترتیب بانے بیا ابو بکر زران ہو بیوزے لکلے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر زمانہ کی عقیدہ ساتھ ہے کہ قرآن پدی ترتیب بانی یاد و صحابہ ہوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم یاد ہو جبریل و متپدی ترتیب بانی بیانا تلاوت بے کا لکل نو چاسرا پیوز ہے لگ لگ لکلی شو یوز ہے بلزے پیوز بانی لکل ددی قرآن کریم داد ابو بکر زنانہ پر دور کی شیر ادا امام بخاری حدیث جسے دیو جنا خلق د سوچ چکی چاہیے سنت د خلفاء راشدین نہ مانی تعویل کی سنت د خلفاء سنت د نبی مراد صحابہ قول تعامل ته حجت نہ ہوئی وتایا قرآن سے تاس بلاسو کی نیول اللہ لري کہے گا ابو بکر جمع کرے نبی صلی اللہ علیہ وسلم خدا سے قرآن تا سننے درکا ہاں د پرویزی خبر کمانی نبی ٹھیک دا پرویزی درو ویلی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا نہ تن مونږ نسخه را کړو لیکلې بالکل لیکلې نسخه د قران کریم چاله ور کړو تعالی در کړو چې ور کړو نه ابو بکر بیا ولې صحابه راجم کو راځي چې قران ولیکو نو ترتیب د سوراتونو او دار ولایتونو صحدار د توقیفی پر ترتیب کی جکم حکمت بیانی کی ناغه تویل کی ربط تھا اگر اعتراض دفر بعض خلق ہوئی ماں بانی پنجاب کی شاید اعتراض کرو چکو آیتون خوب متفرق واقعات کی نازل شیر نو پتی کے ربط سرنگ تاسو بیان آئے ماہ تا خبر نہ داورے دلی داتے چکم میں داخو ترتیب نزولی دے نو دے ترتیب نزولی آیا ستاپ مخشتہ پا قرآن کی نا نشتہ کا مونگا ربط بیانو داغ ترتیب چو زمون پا مخ کی موجود دے ادا ترتیب اصلی دے اور کتوے چو واقعات مطابق نازل شیا خو ترتیب نزولی خو زمونگا مخ کی اس نشتہ کا کہا ربط نغاڑی نہیں نغاڑی کا نو دویم فصل کی بیان دری طریقہ بیان کرے ربط الآیات و ربط السور دربط الآیات ہم دو طریقی دی اور دربط السور ہم دو طریقی دی دربط الآیات یو طریقہ اکثر مفسرین ادارا ہر رستنے آیت د مخکنی سر ربط کئی نو ټول صورت یو زنجیر پشان کی شیخ ظاہر خبر ہے کہ ہر آیت کے 10 یو معنی موجودی چې رستنی آیت چې راغې سره ربط کی کړه دا په تدبر سره تعقل سره معلومی او دا هغه مختلف اسباب بیا مالی کړي دا طریقہ پرې کې مشهور تفسیر چې هغه تفسیر الرحمن نے د محایمی ډیر زور تفسیر دی تفسیر الرحمن
دا تفسیر و صرف برابط کے معنی بگی نشتا الا ماشاء اللہ ربط الآیات بالآیات دو جزء کی رہا آغاز سے مخ کی مارے زرکشی نہ آغاز سے سیدیم بیقان کی اودان زرکشی برہان کہتے اشارہ کرے اور دا بقائی آغا دویش جزء کتاب ہم پائے طرز باندھ دے دایتون ترتیب بیان کرے نور مفسرین بیان کرے دار تناسب الآیات یہ اور طریقہ دا داڑیر خیستہ طریقہ دا بل طریقہ شرا اگر نور کی ماں شرط نہیں لی دے زنگ دا مشایخ ہو چکم طریقہ دا پاغی کی دویم طرز دے اثر ٹول آیتون دا یو صورت پہ یو دعوی بانی جمع کول لکما دمخ کے ہوئے ٹھیک تو ترتیب ہو جدا دے لیکن تو دعوی صورت راوالا آیاتون دا دلیل چرے اگر راوالا اور سر جمع کا آیاتون دا زجر چرے راولا دی سر لگا آیاتون دا بشارت آیاتون دا تخویف نو ٹول دا یوی دعوی سر مربوط شل کا او قیدہ دانے شکل یو دو سیدہ دوتنا پیو سیسبانی مربوطی اندی پا قرآنے کی ربط التزام اندر شکل لیکن دوتنا دی دیو مور اپلار زامن دی رونے دی قرآنے کے دی ابتدائی ربط خدا مور اپلار سر دے خدای دوجن دی پمینس کی اخوت پیدائشی رہے گا نو پائے کہ کل صورت مجموعی حیثیت بانے معلوم شی لیکن منگا دوار راجہ مکڑی ما تفسیر کے دوار راجہ مکڑی لاول منگا خلاصل صورت بیانو ہو پائے کہ اگر طرز معلوم شی چھے طول صورت پیو ہے اکثر معلومی بیا منگا دا کوشش کرے تفسیر کے چھے ہر آیت دمخکنی آیت سرا مربوط کو دوار طریقی چی جمع شی نو دیر حسن پیدائش دیر خائص پکرائش اد سورتن ترتیب چرے عام پر دو قسم ہے یہ ارتباط ذاتی و کلی دے او بل جزئی دے دمخ کی صورت دعوا و درستنی صورت دعوا یوبل سر یو زیکا مخ کی صورت کی یو مسئلہ چلے گا رست صورت کی آغا مسئلہ چلی گی یا آیت تائید پار تشجیع چلی گی تسلی چلی گی نو دے تائر سے بات کھلی ہوئی اور بل ارتباط جزی سے مانا پائے کے کرے ارتباط الاطرافی دمخ کی صورت آخر اور درست صورت اول دا یوبل سر تڑلی
سورہ ال عمران ختمی پر تقوا مانے واتقوا اللہ. نو سورہ نساء کی یا ایھا الناس اتقوا ربکم تناسب الاطراف. نو دارنگ ارتباط جزئی ہوئے دیتا اگر صورت کی بعض مضامین نے لیکن اجمالی بل صورت کے بعض مضامین ادائے تفصیلی. مثال سے لے تو سورت بقرہ کی ویلو وقودها الناس والحجارہ جہنم وقود وسیع خلق و حجارہ خلق سو خلق. سورت ال عمران کی ان الذين كفروا لن تغني عنهم اموالهم ولا اولادهم من الله شيئا اولئك هم وقود النار. اولئک سورت بقرہ کی زین للناس نا آیت دے معنی زینت کرشے دے د حیات دنیا خلق د ژوند دنیوی خیسته شه. نو سورت ال عمران کی د ژوند دنیوی جزیات ذکر کړي کنه زین للناس حب الشهوات من النساء الى اخرها. دا سے ہر صورت کے سمضمون گورا دے بل صورت کی رائے پشان تے گورا دا بلاغ شرحیہ سے تقید وی سبئی خامخا دے طرف تی جزی ہوئی دا ہر سڑے بخبت تدبر بانے گولی شی. اگر چمون سے کوشش کرے بتفسیر کے خدا کوشش آخری مقام ہے کہ تا سم گولی شے دا صورتون اور ربطونا جزی طور سر معلومو لی شے پدا غطاز دائی مناسبتونا دیو آیاتو دبل آیاتو گو رہے ہیں. وہ بحث کرے آگئی تا مسئلۃ الصفات ہوئی. دا مسئلۃ الصفات دا دیر مخ کے وقت کی مالی کرے وقت آگا وقت کی دا نم نو چدے آلے دیستے ہیں دا ما وقت لی کرے دا سوکنوی شدائے دا دیو جنی لی کرے دا کتاب پا وقت کی لی کرے شیر رستم کیو اور دم چاپ شیر آوکیم زمون توجہ دے طرف تا پیدا شوا چر دام مسئلہ کو یہ ضروری مسئلہ رکھنا ذکر عربو دمگتلو نو دا عربو خاص کر دا مسئلہ دیر پا زور کیا مسئلہ جاری ہوا. عربی عام طور بانے میں تپوس کا این اللہ اللہ کم دے ای تو پتہ ہو چلا پاکستانیان ہوئی چی اللہ عرض ہے کہ نو ددے توجہ دو جن دا مسئلہ ما دی کہ مختصر اولی کر ما بانی بعض اعتراض کا خپل مشایخ مبارک مون دای دفاع کړی د الله په فضل چاغي ولدا مثلا نکولا او باز زینو کې تعویلات کړی کړه د استوا تعویل به کو په ملک دیت تعویل کو په قدرت مورته هر مسله توجه واړي نو دا غریبانو توجه دې مسلې ته نه دای مخ ته نور مسائل توحید الالوهیت او توحید الربوبیت نائب دی مسئلے تو توجہ نہ پیدا شی اور دلیل دلیل زماندار ہے عمر رضی اللہ عنہ قرآن کریم لستو خپید پائیوان نے پائی گرایت چما محمد اللہ رسول قد خلد من قبل رسول خدا خیال نہ چدے آیت نہ مرد نبی اسلام معلومی دے خیال نہ کا نو ابو بکر زلان ہو بیاد اثبات دو وفات دا نبی دا پارد آیت السو نو پستائیں نو عمر تپتہ لگی دا نور صحابو تچو ہو ورسی توجہ پیدا شو دے توجہ اچبادیو دا بخاری مشکات دا سو مخی نلستو چی اس دا کار کوائی مخی ملستو خو توجہ اتا نو آغا پا تقلیر بانی دا خلق و دماغ اور داغی بصیرت سے اڑون شی کرن بیا تشے نہیں توجہ نہ پیدا کی نو داڑے ضروری مسئلہ دا اسماء و دا صفات دیکھ ماں مختصر لکھلے دا بل کتاب ماں شروع کرے دے انشاءاللہ ہم آخری درسی
اگر معلوم یخر الموسوعۃ القرآنیہ بلمد الفرائض الربانیہ فی الفوائد القرآنیہ دائم تقریباً شپک شلی فیدے پورا کڑی صلاح پاتی داغے پو دیر سے مفائدہ کے دا مسئلہ مالی کلی الایمان باسمائہ و صفاتہ زکاول کتاب الایمان دا کتاب اصل کی دا بخاری پر طرز ہے چلاول پکی کتاب القرآن اگر باب بدل وحی ویلی کر بیا اور پسی کتاب الایمان دے بیا اور پسی طہارت و دست روجہ و زکاة و حج جہاد دارنگ علم بیا رسو معاملات مکیل نکاح و طلاق و رجوع اعتاق وغیرہ دا سنگ مسائل دی اجارے دا ټول میں قرآن نہ آیتون نہ جمع کړي دام بکیشت چې انسان په قرآن کریم کې الله یې انسان ما پیدا کړي څنګه پیدا کړي سو اندامونه ولا پیدا کړي سلوي خندامونه نو قرآن نه ما راغستي او حیوانات کو بری کی تقریبا دریش ذکر دی نورم فوائد بھی انشاءاللہ دیکھیں اللہ نے مفید کر دی نو پرے کی مباحث ستہ شپک مالی کلی پر تفصیل دائیں سے سب بڑی تنشید کشتا ارادہ چدا کتاب منگا تنشید دوئے میں 100 کر دو گویا کہ تنشید بدو جزش اول باس بدی کرے چی ایمان بے اسمائہ و صفاتہ تعالی واجب علی کل مومن واجب وی فرض تھا دا ایمان دا ایمانیات پشان فرض دے ادائر پارما سلو رجوح بیائے کی لکلی اور پائے کہ سلورم وجہ کی مالی کلی کہ اللہ تعالیٰ کل کتاب کے اسماء حسنہ ذکر کری لکم غیر سشمارو صفات فعلیہ ذکر کری ہر صورت کی صفات فعلیہ انشاءاللہ سکل وزاغ بیانوں لیکن مخی منوک شمار لی سکل و تحج کی زوزگار شم مخی ونوے صفات اسماء دمردی پری صورت کے صفات فعلیہ تاسو شمار کے تاسو چاشمار نہ کرد نمگار صورت کی شمار کری انشاءاللہ وخیم در دا اسماء و دا صفات چلی با قرآن کی ذکر گی نو قرآن منل پنگمانے فرض ذکر نو ایمان پدغ اسماء و پدی صفات کمانے فرض شو اور پائے کی ویلی چلے سکا مثلی شے لم یکن لہو کفوان احد نائے سر دا معلوم شوا دا اسماء و صفات بمگا سنگ پیجنو ایمان بپیروڑو من غیر تشبیح ولا تمثیل نو دارنگی من غیر تحریف ولا تعویل تشبیح و تمثیل بیان کو تحریف و تعویل بیان کو جس سنگ اللہ علی بساس سے بیمانو کا معنی حقیقی سرا دادی کے اول بحث تھے دویم بحث دانے چھ اسم و صفت کے فرق سرے عرب شرے لفظ اسم دا وصف و دا صفت و دا مادی مختلف معنیوں کے استعمال نا فرق میں بیان کرے عامگت تفصیل غاڑی وہ فائدہ پڑے کس طرح سمت دب دے دابا مشروطان پیدائشی شام جمن ڈنگرے نے سب اگی تراس کی شگور دا یت چرے دا خو صفت نہ رے دا خو اسم نے تاسو دا اللہ صفات دی متشابہات دی پلان کے شیش دا خو اسم نے دا صفت نہ رے دا باس مادی لے لکلی چھ اسم و صفت سے یو معنی خو نہ چھ دا اس دکڑے نہ دا اسم دا سے معنیشتا چھ پر صفت بانے اطلاق کی دا صفت دا سے معنیشتا چھ پر اسم بانے اطلاق کی ید تم اسم ویلی شو ید دا اللہ تعالیٰ تا صفت ویلی شو دا سو کولی شی جائی لنحو ورزین دی نحو شاعت غرض والے ہر کلی جد اسم اطلاق ہم پر صفات بانی کی دیو جن بازی ہوئی سماکم المسلمین گورستا سو نم مسلمین مسلمین نم بزان لگ دے وہ اسم مرا صفت تا ہوئی
اللہ استاو صفت کرے مخکنو کتابوں کبال مسلمین دانے سے بدا استا سنم دے قرآن کریم میں اسمہ المسیح عیسی ابن مریم اسمہ نم دا اثر مسیح دے اور عیسیٰ دے ابن مریم دے دا دری نمونت تے اسم ویل کن اور حال دار اس فرق دے مسیح صفت دے لقب دے کن اور عیسیٰ چر دا علم دے ابن مریم چر اسم کنیت دے معلوم سے اسم لفظ دے ٹول دے اسم ویل کی اسم یواز علم تنوی اور علم دا ڈلی دا پار نہیں یہ اور آغل معاصر باس کو جماعت المسلمین نہ ہوگا میں استاسنم نے زمان ممتاز علی ما استانم نے خدا مشرکان نم بیغم اکینا یہ ممتاز نہیں میرا پلاز نم نے بدل پلاز دل ممتاز علی نم یہ ممتاز کے خود وی سری دا المسلمین دا زمونگا علم دا نم دے میں سنگا نم دے علم دے میں علم خود پاس دے جمع نہیں ما توفہ شرطہ نہ ہو کی جائزو باس لنیم را گلے دامیان خلق دی خلق گمراہ کئی ادا چار استری جماعت المسلمین عالم اسے شورو کرے پہ انکار دا حدیث سبحانی کارا بل باس دریم داری چی اسماء دا اللہ تعالی توقیفی دے ہو کنا توقیف سے تو نقل فی الشرع چا عقل دا بکی دخل نہیں اور دے نقل کی توقیف کی آلوسی لکری چی اجماع ہم داخل نہ نو حق خبر دے باب کرارا چی دا اللہ سمر نمون و صفاتیت توقیفی دی توقیفی دا وانا پا قرآن کی او پا صحیح حدیث کی چکم ثابتی اللہ بانے میں اطلاق کو چکم نہیں ثابت اگر کمانے صحیح بھی لیکن اللہ بانے میں رائے اطلاق نہ کو آمودی ابکار والافکار کی لکلی چی جواز دا اللہ تعالیٰ دا نمونو دا پارت دلیل اخلی یا قیاس لفظی نہ کافی سو بولی سے نقل پائے کہ نہیں راغلی ہر چے معتزلہ و جہامیہ اغی ہوئی ہر اسم اطلاق پا اللہ وانی جائز دے چی کہ وہم نقص پکے نہیں اہل حق ہوئی چی نہ قرآن کی فرمائے لی دی وَذَرُوا الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِمْ پریک دا خلق چی الحاد کی دا اللہ پا اسماؤں کے نو الحاد کی دیر معنی دی رال تبرائشی یو معنی اطلاق دا غیر منقول لے پا اللہ چی دام داغے سم دے دیو جنا لفظ دا صانع لفظ دا موجود لفظ دا واجب لفظ دا قدیم لفظ دا خدا منگا منو چی اطلاق پا اللہ وانی جائز دے علی سبیل الاخبار اللہ موجود اللہ واجب اللہ خدا دے دے اخبار ہوئی وہ پر طریقہ تسمیع سر دے اطلاق جائز نہیں اور خدا اطلاق اور سر جائز نہیں ولی دا اللہ اسماء حسنہ خواربے کی لکھنا تو خدا خواربینا اور فارسی لگا اچھا فریدو دلر شہر تا خلے ہوئی ایو خروان کرے دا خلے دا خدای نم کے دیش نو دیو جن تعبد و دعا پدے نہیں جیسی اسڑے آواز کی یا خدا را مدد شے اور دیتا ثواب ہوئی نہ یا اللہ را مدد شے وایا صاف نم وایا لیکن دے اخبار اور ترجمے پہ حیثیت کی من جائز وائی کفر ہوتا نہ وائی قبل باس پرے کی تقسیمات ما ذکر کری دا اسم تقسیمات دی دا صفات و تقسیمات دی چلے اسماؤں کی سے قسموں دی چھے اطلاق پا اللہ جائز دے پا غیر اللہ لا اللہ پر خاص دے اور بعض پا کداسی چھے غیر اللہ وانے میں اطلاق جائز دے بد تقسیم دانے چھے اسمات و قسمیں بعض کے ذکر یواز جائز دے بعض کے بعد زم دا آخر و سرخام خاکے بد تقسیم دانے چھے اسماؤں کی ساری چھے قرآن کی ذکر دی اور حدیث کی نہیں ذکر صداسری چھے حدیث کی ذکر یو پا قرآن کی نہیں ذکر بد تقسیم دانے چھے اسماء حسنات و قسمنی یو آلی مرکب دی پا ترکیب اضافی
ذو الجلال والاکرام، ارحم الراحمین، احکم الحاکمین، اور سچری مفردات یا حدیر صفات کے امداد سے تقسیمات دی، صفات ثبوتیہ اللہ تعالی نے ثابت کری، یا صیغہ اس میں فاعل سرایا مفعول یا صفات مشبہ اس میں تبدیل، اور سو صفات سلبیہ دی کہ اللہ دزان نے نفی کری یا رسول داغن نے نفی کری، نفی برسرائیہ مطلق یا سلب خاصی، نورم تقسیمات داسم ذکر کری چھ سو صفات حقیقیت ذاتیہ دی اور سچی دی آغا فعلیہ دی، اگرچہ حقیقیت ذاتیہ پر تعریف کی فرق ہے، معتزلہ یوں مانا کی، اشاعرہ بلا مانا کی، ماتوریدیہ بلا مانا کی، امگوائی شکم اللہ تعالی زان دپارا قرآن و سنت کی ثابت کری، وہ پر صیغہ فعل سرانی ناغا حقیقیت ذاتیہ ہے، اور پر صیغہ فعل سری بسایت فعلیہ ہوئی، دا فرق بس دا آسان بل تقسیم پائے کہ من ذکر کرے کہ اسماء صفات صرف بعض محکمات دی اور بعض صرف متشابہات دی، امان رس مرا دی قبل باس اس بیادارے من صفات سلبیہ ذکر کری، قرآن کریم کے صفات سلبیہ دامود تسبیح په معنا کې بوایو اللہ پاک نے هغه چې کله تکرار حذف کو نو صفات سلبیہ بیا دو قسمه یو دی چې الله تعالی د خپل ځان نه په سلبی کلی سره نفی کړي، دا ات 50 دی، مالله بغافل لن يخلف الله وعده لا يخفى عليه شيء لا تاخذه سنة ولا نوم لم يلد ولم يولد الى اخره، داما ذکر کری ات 50 تو قرآن دیتا سلبیہ ہوئی چاہ بالکل با نفی کلی سرا، اور ساری چاہے کہ سلب مقیدی سلبی جزی اور توئی آسنگ ثابت ہی پیو جہاد تو نہیں ثابت ببل جہاد، یحب المومنین ولا یحب الکافرین، محبت اللہ صفت دے لیکن نہ مومنان سرا ثبوتی دے و کافران سرا سلبی ہے، دغ صفات چوالے نہ داب ازان لے چواخ لے نہ دام نے ذکر کری ویش صفات، ویش داویش د مخ کے سر چ جمع کی ټول بیا پنځات یا شول، نو صفات سلبیہ زمان تحقیق مطابق کو قرآن کریم کے 15 کیا ہے، دانگی بل باس کی مالی کلی اغاسمان چ قرآن کی راغری اور حدیث الاسماء کی مراغری، ترمذی کی حدیث الاسماء نے کہ اللہ یو کمسل اسماء دی کا وہ قرآن حدیث دواروں کی چراغری مجموعی طور سر آغا وش پیتری نہش پیتری، اور آسمان سے پا قرآن کی اور پا حدیث کی نہیں، ساسمائیں مفردی لگا عالم ابقا اعلی اکرم احد رب، اور سشی آدم مرکبات تو نہیں، ناکم سے مفردات تھی اور صرف پا قرآن کی رائے یویش دی، او کم چی بیان ارحم الراحمین احکم الحاکمین قابل التوب اہل التقوی والمغفرہ خیر الفاتحین، دو سلوی اخداری ندارنگی آغا اسمان شپا حدیث کی اشتام مفردات دیو پا قرآن کی نہیں، اما جدائش میرے لیے نو حاصل دانے چی مجموعہ اسماء حسنہ دا اللہ چی پا قرآن و حدیث دوارو کی دوارے چی رائے جمع کی نیو سل 55 تھی، دیو جنا اعتراض پریوانے پیداش کہ حدیث کی رائین للہ اللہ دا بارش دی سل نمونے دی ما سوا دا یو نمانی یو کم سل من احسان دخل الجنتا چاچی یاد کر راگی رکڑل بخبلا عقیدہ کے ندا سڑے با جنتی، ناو حدیث کی رائے لی چی یو کم سل دی کر او واقعیت دا قرآن او حدیث منگا وقتا نو آغا خو دیر دی
یوصل 55 مثلا نو داغی جواب دار مفسرین محدثین وہاں جواب لکھی کہ دا حدیث کے حصر مقصد نے مطلقاً ای کدا مقصد دے چې من احصاها دخل الجنت په احصاء سره سره چې جنت ته داخلي گنا یو کم سل دی دا اللہ تعالی بعض اسماء اللہ بعض الفاظ اللہ جدا خصوصیت ور کی گر دا یو کم سل لے بغیر خصوصیت ور کړي اور دلیل دے خبرې چې یو اسماء اللہ تعالی په یو کم سل کې حصر نه دي دلیل احادیث دے چاغی توئی حدیث دا دعا لازالت الہم والحزن ہم حزن دربان راضی نو دا دعا لولا بیقی و رزین وغیرہ روایت راوڑے مشکات کے مشتاق اللہم انی عبدک وابن عبدک وابن عمدک فی قبضتک ناسیتی بیدک ماضن فی حکم عدل فی قضاؤک اسألک بکل اسم هو لک سمیت بی نفسک وانزلته فی کتابک وعلمته احدا من خلقک او استاثرت به فی علم الغیب عندک تو رسول اسماء شول ستا ځان نمونه اخری سره په کتابونو کې را لګلی ست انبیاء ته خودلی ستا ځان سره په غیب کې ساتلی ډیر شول ګان دا ټول وسیله د دې چې انت جل القرآن ربیع قلبی د دعا د قرآن چې الله قرآن زما د زړه پر له وګرځي چې په دې خوشاله شم ونور صدری وذهب همي وغمي خدغ اسماء شی دا اللہ تعالی دی تو قرآن کے حسنا ویلی للہ الاسماء الحسنا پدې کې د حسن لپاره پنځه وجې دي حسنا تولی وی دا اسماء په الله تعالی پورې خاص دي بل چا باندې اطلاق منع دي شرک به وګ نه کوي دویم دا اسماء چې په الله باندې اطلاق حقیقی دي مجازی معنی پائے کہ نہیں چلی نو دریم دا اسمان شری موافق دی دا قرآن و سنت سره توقیفی دی کن ذکر خیسته دی چا مجتہد نے یوکڑی سلورم اللہ تعالیٰ پدی اسماؤں کی دا چا تسمیع تنر محتاج لیکن مولا مور اپلار نم کیلی اللہ لذا نمون چاندنی رخی پینزم دا اسمان شری طول قدیمی ازلی دی حدوث پائے کہ حقیقتاً نشتا مجازن نشتا اس قسم دیو جن دیتا اسماء حسنا و خیستا بل باس کے ماں اسباب التشابہ لکلی دا اقدہ مسئلہ ادا میں تفسیر کی ملکلی سورت آل عمران کی کہ تشابہ سنگ راضی باسماؤں صفاتوں کی دا اسباب یو سبب پکې چې د زمغه پکاري سلور اسباب اغداري اشتباه کله راځي چې یو لفظ عام مشترکی بڑے رومانیو کې لکه لفظ عین لفظ وجه د دې معنی مشترکی لیکل دانګ لفظ مع او لفظ دعا دا ټول مشترک دي نو چې کله یو قرینه نه نو بس سړي باندې اشتباه راشي کومه معنا واله فقط ثاني چې کله یو قرینه ولا موجود شي یو معنا به مراد کې د تعویل وی په دې اصولانو ادا تعویل نه په دې متقدمین دا خو حمل د مشترک د په خپل یو معنا و که تعویل شي نو تعویل محمود ده قبل سبب سے یو لفظ دے پائے کہ احتمال دمانا حقیقی مجازی دوار لیکن لفظ ید دے حقیقت کے عضو لاز اور مجاز کے قدرت دے لفظ اینم دا سے نکل سڑیبان اشتباہ راشی چکم مانا مراد کا خدا اشتباہ آسان ہے بس حقیقت چسو پر امکان لری مجاز سمجھ کر دریم سبب سری خفا دمانا لغوی کل یو لفظ دنے معنی لغوی منت نہیں معلوم مولی پا اس کتاب دا لغت کی نہیں لکلی کن لکہ مقطعات قرآنی الف لامی معنی بچر دا لغت کیوں نشتا کن دارت تشابہ درے موجے ذکر آیتا متشابہات
سلام وجہ تشابہ سے معنی معلوم ہے حقیقی لیکن کیفیت ہی نہیں معلوم. داد اللہ پاسماء و صفاتو کی دا خبر دا اس کا کہ استواء اللہ شرع استواء کو معلوم دا عرش معلوم دے علو فوقیت خطول معلوم دی معنی حقیقی سرا لیکن کیفیت دی منتن معلوم. دا سے دا برزخ حالات منت معلوم دی تقدیر و قضا منت معلوم دی منت پہ عقیدہ ساتھو جنت و جہنم ٹول منت معلوم دی میزان حساب منگے منو لیکن کیفیت تیرا معلوم دے نہ نہیں معلوم. دا ٹول بیا متشابہات بیا سورۃ ال عمران کی خیال متشابہات دا فراغل ہے. اب انشاءاللہ تدائے تفصیل کو وپائی کھٹی رقوال بیا دا اسماء و صفات الہیہ دری عقیدہ زم دا سلف صالحین بنی زادہ چدا متشابہات کی کیفیتاً اور محکمات کی باعتبار المعنی الحقیقی. رحمت دا اللہ تعالی منو غضب منو محبت منو حیاء منو عین منو ید و وجہ استواء العرش منو معنی معلومی معنی حقیقی. وہ تمثیل و تشبیہ بکی نہیں تحریف و تعیل بکی نہیں سوال و تپوس بن نہیں. امام مالک دے مسئلہ کی جسوک تپوسو نہ کئی تپوسو نہ مراسوک جگڑ کی نہ بھی دتی رہے دیتے ہوئے مپرے رہے. دغس عذاب القبر تنیم القبر تقدیر اور قضاء وغیرہ ٹول کی رام مسئلہ اگر بیانو چکم ظاہر کی سب قرآن و سنت کی ویل چکم پکی نہیں نہ پائے کہ باس میں کرے دغتا متشابہات ہوئی. دا ڈیرو اہل علم علی کلی دیکھ مانا مسلم لکلی چ اللہ دا متشابہات بے صد پر نازل کڑی نہ پائے کی او سلور پنځه فائدې مالی کلی چدا فائدې بکی بیا بل باس کی مالی کلی باطل مذہبون پر باب کی سوری باطل مذہبون مذاہب باطلا پر ایک اشپگ دی. یو مذہب دے دا مفوضہ فی الصفات گوری یو مفوضہ پشیگانو کی دی ایوئی اللہ تعالی ائمہ تا دولس امامان یادی دیل دا عالم دا تدبیر سپارلے دے ایتا مفوضہ یا مشرکان شرک فی ربوبیت کئی نا دلتا مفوضہ فی صفات دامانا چی بس ٹھیک دا اللہ ید شترے وہ دا ید مانا حقیقی منگتا نہ معلوم ہو دا ید مانا تاویلی منگ نہ کو نو مانا حقیقی منگ دا معلوم اللہ تب سپاروئے دیتا مفوضہ ہوئی. بعض خلق ہوئے دار سلف و مسلک دینا سلف و مذہب دانا ہے دیکھے خوئے ابتال وجہ دار شراخ بالکل محمل راجی شدہ الفاظ اللہ تعالی محمل راجی گری جسمانا حقیقیم نشتر ہے. قرآن خدا محملاتنا بری ہے ان کا مقطعات دائیں نور فیدشتہ دوئے مذہب دے دا مجسمہ غیو اللہ اللہ جسم شترے ولی ید وجہ عین والا ثابت تی ودا زمگا پشانتی نمونگ جسم دے نبس اللہ علم جسم دے عیبا نرد قرآن کے فلا تضربوا للہ الامثال دا اللہ صفتون مخلوق سرما مشابہ کا ہے. درے مذہب دے مشبہہ اور مجسمہ تنیز دے دے اگی وہی شدا اللہ ید شتر زمگا دے ید پشان لیکن جسم پاندے اگی تلفظ نہ کئی قریب دی ہو تلفظ پہ نہ کئی عام باطل لے بسودا آیتون فلا تضربوا للہ الامثال. سلمان مذہب دے معطلہ فی الصفات یو معطلہ خود داخریان چاہیے عالم نپار سو خالق نشترے یو معطلہ پر صفات کی اغی ہوئی دا اللہ تعالیٰ دا سراڑو صفت نشتا ولی دا صفات الحادث کی اور اللہ تعالیٰ قدیم
دا بعض معتزلے دی ځان ته اهل توحید وای توحید معنی دری پنځ دا باطل ول انکار راضی په قرآن د ډیر آیاتونو نه پنځم مذهب د جهمیو جام بن صفان هغه دا مسله ډیره ګرمه کړې و هغه دا متشابه په صفات د الله کې سری دا ټول مؤولات دي دغه معنی حقیقی بالکل معنی ده بلکہ معنی مجازی مراد دی ید بمعنی قدرت عین بمعنی علم اور دیوان مرد دے پر مختلف طریقوں انکار کی دا نصوص نے چھپائے کہ دا معنی راغلی دی اور قید معنی قدرت پہ نو اللہ اب لفظ قدرت دل تک ویلے کن بقدرتی ہی دا سبے ویلو تو دا امر بھی دا شپگم مذہب پرے کی معاولوں متاخرین دے کہ زان نسبت کی اہل سنت دا شاعر دی ماتوریدی یا س کتابوں نے سپکلویلو امامان دی لکھ امام نووی ابن حجر دائی دا قول مطلب دا لے اللہ لیت شتا وجہ شتا عین شتا پہ اعتبار زمانے حقیقی خود سر دینا دے سر معنی التزامی مراد چ قدرت دے اگی داوی پدے سر منگا دخل کو شغب دفکو شور شغب دا تاویلات بیا پا تفسیر سر ابن فورک لکلی رازی کتاب دے تاسیس التقدیس ابن تیمیہ پائبان رد بکلے منگا وی دا قولم ساسو بیا جہمیوں تقریب کی کر ای پا خوشحالی ددی پبارک ماں پا تنشید کی لکلی دا اہل علم شری ابن حجر نووی لوی دا پدے قول سر دا اہل سنت نہ خارج نہیں ولی یہ خدا اللہ یت ہمانی پہ معنی حقیقی سرا وہ صرف معنی التزامی ور سروئی پدی کی اگر کدی دا سلف نے خلاف کی لیکن منگ دی دا اہل سنت نہ خارج نہ آئے اور دیو خبر اکڑے وا دی بدائے چرا تعویل ذکر منگا اخلو معنی التزامی کہ پرے کے دیر سلامتیا ندائب جواب کے شیخ الاسلام لکلو طریقت السلف اسلم نا شیخ الاسلام نے دی لکلو کہ طریقت السلف اسلم و طریقت الخلف عالم و احکم جو سلف و طریقہ ٹھیک دے ڈیر سالم دا لیکن متاخرون طریقہ دا علم نہ ڈکا دا ڈیر مضبوطا نو شیخ الاسلام وی دا غبیان قول دا چا قول دے چھ سلف و قدر نہ پی جنی انا اللہ رسول مومنان پی جندنی بلکہ طریقہ دا سلف دا علم نہ ڈکا دا خلف پہ علم کے سلف نہ زیاد نہیں نورم پرے کے مختلف طائفے بیا شیخ الاسلام لی کلمات تراوڑی پرے کے آخری مذہب دا سلف صالحین عام لپکار سلف صالحین متفق دی پرے بانے چکم صفات اللہ تعالی زان نے ثابت کری وہ قرآن کی یا پا حدیث کے نبی صلی اللہ علیہ وسلم ثابت کری من بیا غلط ثابتو من غیر تحریف ولا تعویل وغیر تشبیح ولا تمثیل او کم چی اللہ رسول نفی کری نمون بیاغ سے نفی کو صفات سلویہ بڑے کی دیر اقوال دا شیخ الاسلام قول فتائن نمونگرانا قل کرے بے اینی پدائے الفاظ برے امام خطابی بڑے کی اور رسالہ لی کرے اگر مارا ذکر کرے ابو القاسم لالکائی پدے کی خیستہ کتاب لی کرے اصول اعتقاد اہل سنہ ابن حجر اسقلانی بعضینو کی تعویل کی خو اکثر آج ذکر کرے مذہب دا سلف صالحین ابن کثیر پر سورہ زمر کی لکلی چھ ڈیر حدیث پدی آیت کی راغلی اور طریقہ پدے کے اور درے پر مثل کی زمن سلم مذہب السلف سلف سرے جاری کو بے لکسنگ چراغلی اور تکیف اور تحریف بے نکو شپگم پا کی قول دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پورا امام ابو حنیفہ عقیدم پرے کے تو سلف پشان تھے اکم شدہ مقلدین دن پا عقیدہ کی داغنا مخالف دی عقیدہ کی امام سے ابن مانی ماتوریدی مانی
ملا علی قاری شریف اکبر کی لکلی چ امام ابو حنیفہ وی کہ للہ ید و وجه و نفس بیا ایمان ذکر اللہ فی القرآن من ذکر الوجه والید والنفس فهو له صفات بلا کیف ولا يقال في مقام التاويل قدرته ونعمته تاویل بیان کہ چ قدرته ونعمته وللان فيه ابطال الصفات وهو قول اهل القدر والاعتزال هذا معتزلہ قول جوڑی امام مالک قول بڑی باب کے مشہور ہے الاستواء معلوم والکیف غیر معقول والایمان به واجب والسؤال عنه بدعۃ دا ترمذی مرانہ نقل کری نسخہ کے امام ذہبی بنے کے وہ کتاب نکلے شیخ الاسلام اگر امام راضی بنے کے منطقی ہو کر اڑے سخت مقابل پر مسئلہ گیا آخر کی توبہ اس سے لے اور شیخ الاسلام اگر توبہ داغرا نقل کرے چاہ پاخر کی لقد تعملت الطرق الکلامیہ والمناہج الفلسفیہ ما دا علم کلام پر طرقوں کے دیر تعاملوں کو ما دا فلسفیان دیر مناہج قتل فما رہے تو تشفی علیلا ولا تروی غلیلا ما انہی لی دا چاہم دا مریض علاج پکی یا تگی سڑی ارواب کی ما سولی دل ورائے تو اقرب الطرق طریق القرآن اقرب طرق اللہ تصرید قرآن لارد اقرأ فی الاسبات الرحمن علی العرش استوى الی صد الکلم الطیب دے اسبات تپار داد وآیتون مالا پورے واقرأ فی النفی لیس کمثلی شیئن ولا یحیطون به علما بیاوی من جربا مثل التجربتی عرفا مثل معرفتی زما تجربہ پر شاید سجدہ غلطی لار پرے رہے لسم دے امام اشعری قول واشعری آن چکم رست کتابوں نے لکھی گرے اب تمایلو دری کتاب رستنی دے باب کے دیر کتابوں نے سلف اشتا اور رکشی ہوا وہ سرور اللہ تعالی میدان تارا بس ہر گلے شانے میں لائے دیو جندا خلق چرے اکثر پو تباہ کی پرات ادا مسئلہ اس علماء عرب راجوان دے کرے دیو جنایو علی دیس یو مرگرو مارتے اگر دے اعتراض کو جے تاسو مشایخ سرے بڑے مسئلے کی ولی تعویل طرف تو میں تاسو ہے میں تاسو شرط رسالہ یا اشتہار لکھلو پباب اسماء و صفات اور مسئلے کی نو لکھلے میں نے حوص لکھے اس سے عرب لکھن تاسو لکھے نو تاسو دا مسئلہ نو اخکار کرے لیکن اس کار کرے شو پر ایک حکم متشابہات دی قرآن کریم کے اغمارا جمع کری لفظ دا نفس لفظ دا وجہ لفظ دا العین سرد جمنا عیون عینین اطلاق پا اللہ بنے کی گئی اور کنا عینین دے کے اختلاف دے سو کوئی عینین پا اللہ اطلاق نکی والے قرآن حدیث کی جرد نشتگ اور بعض ویلی چھ اطلاق ہی کی والے انتظاماً حدیث الدجال دارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی انہو اعور واللہ لیس بأعور اللہ تعالیٰ یہ افسرگے نہ رہے جی افسرگے نہیں سشو وہ دوست یہ شوئے کرتے نو بعض ویلی عینین اس بات اللہ علیہ جائز دے دو سے تقریباً پنزیش صفات بھی اسماء و صفات جو قرآنی آیتون کی آغر آگلی سب کے پا حادث کی لفظ ذات لفظ اصابع لفظ صورت لفظ ساعد و ذرا لفظ قدم لفظ حقوہ لفظ رجل لفظ ذہق کو دارنگی عجب نزول دا ٹول پا حادث کی اشتگان دا ٹول نصوص بمون پظاہر وانے حمل کو پمانا حقیقی پریوانے دخل کو دیر اترازو ندی دلس شبہات و جواب نما پری کی لکلی پر تفصیل کہ فوقیت مختصر ادارے فوقیت تو علو اللہ علیہ ثابت ہے مکان دے والا ثابت کا داغی جواب دارے فوقیت تو علوم اللہ علیہ ثابت ہو لیکن بغیر تو تمثیل نہ اور ابن قیم دائے پولٹا کی لکھی چمگا اللہ علیہ ثابت کو ضب الفرض یو مکان
اتا سویا ہر زید انتا سوال بشمار مکان ثابت کرنا اور درو وہی چنا لا مکان سے دوئی دارنگی بل اعتراض آئی دا کی شتا سو اللہ لدا ثابت ہے نا مشبہہ شوئے ملا علی قاری لکھی چاہ ہمیشہ دا سلف و دشمنی چرے دے بدعتیانو کرے دا اور فتوی پہ لگولے چرے مشبہہ ہے سواد گڑیر ابتدا کی فازخیر زر عالم شامل مکڑانتے ہو مولی سے بحرین کی اسی ماتے عدد دستائے و شاگرد دے دا شای چی گرد دا ہوڑیر شیر زموئے کن یا پتا پر رد کو چاہ مشبہ شیر ماں ٹک دا میدان ملا علی قاریم لی کلی چی بیدتیان دیتا دا عقیدے بیدتی ہے دعا دا اسخاد بیدتی نا دا عقیدے بیدتی چرے آغا صلف و تب مشبہ ہوئی دا خبر لکل ملا علی قاری بخبل کتاب اسحاق بن رائی منگا سنگا مشبہ ہو من خوالے مشبہ ہو چمو دا اللہ ید دے پشانت دا ید زمو من خوالے دا اللہ ید دے بس پشانت ید خونو آئیو کر دائنگی دریب اعتراض دے چیز فوقیت علو اللہ ثابت کرنے جہت والا ثابت شر شیخ الاسلام ہی ثابت دی شکنے یہ چرتا قرآن و حدیث نفی کرے ایسا اب بدار اغوی مونگا ٹک دے ثابت سے کو جہت چونکہ قرآن و حدیث کی نہ نفیان شتا نہ ثبوتان شتا نہ مونگا اللہ نہ آئیو پہلے کی چب درم شبہ دی ہوئی آغا مکان والا شبہ مقیامات ذکر کرا ادائی جوابات سلورم شبہ دا معتزلہ و جہمیہ ہوئی کہ معاد اللہ پر صفت کرا گلے معاوی دے تشار سے دے آگا کنا معاکم اے نما کنتم ددی جواب دا قرآن تفریدم انشاءاللہ التبیکو اور دا تمہارا آئے تفسیری جواب لکلے ہوتا معا معنی میں لکلی سوار لسا فیزم شبہ دیدار ہے قرآن کرا لی ہو اللہ فی السماوات و فی الارض اللہ پاس مانون کے لئے ہو بزمہ کا کہے سورہ نام کشتا کنا داغی جواب تک ابن کثیر کرے ہم بے انشاءاللہ تکو جواب شپگم شبدار اللہ عز قریب نحن اقرب الیہ نو قریب ہی دیتی جلد نزیب مکان کی کر قربنا و نجیہ دلیل تفصیلی جواب امروز سبینی قریب ان کی کوئی انشاءاللہ وہ ما شبدار شادی سے ثابت کی کہ اللہ دشپی پاخر کے سلس اللیل کے نصف اللیل کے اسمان د دنیا ترا کزی چرا کزی نو حرکتوں کو منتقل شو نو فوقیت کے نپال شندے و حادث شو نو سرنگ تاسو اللہ علیہ نزول ثابت آیا تعویل بے خام خاک ہے ددی جواب باب دا حدیث کی راضی اور انت کے اصل کی ترمیزی دا عقیدہ لی کرے حدیث نزول کی خدای بہترین جواب چرے اسحاق بن راہوی کرو امیر و پاس زمانہ کے یو گورنر و طاہر نمیو یا ابن طاہر اگر مولیان و بیدتیان و رپورٹ ورکو معتزلہ وقت کیو چھتے اسحاق بن راہوی لڈیر موقت ورکے اور حالدار اغویلی چھ اللہ را کزیگی دل عرش نرا کزیگی اخکتا بادشاہ لگی را غیر و غفتا اور دیر غصہ ورته تعالی سویلی چې الله را کوزي وختتا عالم الله حوصله ور کړی هغه ورته مان دی ویلی دا خوستان نکویل اسره آل رسول کېو بس په ټکی با روب راغی وته ځوان نک څنګه ویل زری حدیث وته په سند سره بیان کړ چې رسول الله صلی الله علیه وسلم دا فرمایلی چې انزل ربنا یا غلشه بیا دی مولیان نزے اور تپوس کن تپوس دا رہے چ اللہ تعالیٰ کو پارش بانے مستوی رہے وہ ددے سرسر قادر کو نزول بانے دے او کہنا رہے اس ما تداوا ہے ای غلی شوال مولیان بادشاہ دے جوابو کہے گا بیا دے جوابو کہ ولی غلی شوی ہے اسحاق بن راہوی دی جواب نشی کولے دی کداوی چ اللہ قادر نہ دے خو کافر کی کر او کداوی چې الله سر دې استوا لرشنا قادر دې په نزول نو دا زما مسلک دی
منگوائے اللہ مسعید بارش بانے اور سرد دینا قادر لے بنزو دا خاصانہ خبر ہے دیکھ سے مشکلات پیتا سو پیدا کر دا سے نہم شعبہ برازی کل شین حالک من لا وجہا ضرب درمان داو کی اب درے شکم تفسیر ماخبت تفسیر کی لکھلے انشاءاللہ دا سبل جانے لکھلے آسان خبر تو مخ میں کعبے شریف پر طرف کر صرف مخ دے کر ٹول وجود دے کر مخ مستلزم دے ٹول وجود درا دار وجہ مانے دا اللہ وجہ مراد دا غزات دے ٹول کا دے تعویل نہ ہوئی تعویل مضمون لسم شعبہ منطقیان دا کہ اللہ دا عرش دا پاسین یا بدائن وڑو کی یا بغٹ یا برابر ویدا خپل کش میش کوا چی تب یو کٹ کی ناس چی خپل کچ کوا ارگل چی اللہ دا پارا فوقیت دے دا عرش دا پاسا نمو دا آیت تمثیل نکو نیشی تمثیل نکو نو دا خبر خوب تمثیل کی چلی کر اکموستان تپوسو کو چی عرش بانے اللہ دے تا عرش بانے ہوئی چی آو خانو عرش دسیشی نا جوڑ دے ماتا ہوئے چاند تو ستاسو جوابی دا جواب زمگا ہی کر مسلک دا سلف صالحین پر باب کی خوازح دے خدری مسئلے لکسنگ جماعت تنشید کی لکلو اور دیکھ اشعار دے ابن قیم نے کتاب مرانہ کر دی اور پاغی کے امام ابو حنیفہ رحم اللہ داغو قولم پکی ذکر کرے بخپل آغت نسبت کرے آئے کم سے ذکر کریں امام مالک امام امام شافعی بیاوی وَكَذَاكَ قَالَ الشَّافِعُ وَحَكَاهُ عَنْهُ الْبَيْهَقِيُّ وَشَيْخُهُ الرَّبَّانِيُّ حَقًّا قَضَى اللَّهُ الْخِلَافَةَ رَبُّنَا فوق السماء لأصدق العبدان بیاوی وكذلك النعمان قال وبعده یعقوب والالفاظ للنعمان نعمان سوک دے امام ابو حنیفہ رحم اللہ اغویلی و داغن رسو داغ شاگرد یعقوب سوک دے ابو یوسف دیویلی چی من لم یقر بعرشه سبحانه فوق السماء وفوق كل مكان ويقر ان الله فوق العرش لا يخفى عليه حواجز الاذهان فهو الذي لا شك في تكفير لله درك من امام الزمان امام ابو حنیفہ چاہد اللہ عرش نمن اسمانون نہ پاسا و دار مکان نہ پاسا اور اللہ نمنی دا عرش دا پاسا پتا سے حالت کی چاہ بنے سشے پڑھنے ددی سڑی پر تکفیر کی شک نشتا وہ کافر ادے ہوئی اے امام سے واللہ لنگ میں حضر کی للہ در رکھلامان اللہ پے در کی دیر کمال دیو کخا دیوی حاضر الذی فی الفقہ الاکبر عندهم وله شروح عدت لبیانی دا پا فقہ اکبر کی لی کلی کر اور دا شرح اللہ قاری وغیرہ دیر شریح ذکر تعجب من کو عجیبہ خلق دی وی منگا دا امام ابو حنیفہ مقلد یو اور حالدار پا عقیدہ کی را مقلد نری ذکر ننی چی عقیدہ خراب ہو دری پنی بانے چی عقیدہ خرابی تے تقلید سے لگے وہ مان سکے واپس امون نے کی بیا ست تناقض را جمع کرے دی کتاب کے ماں بعض تعویلات چی نقل کرو نما رد دپارا نقل کری وہ سر بیا ہر تعویل میں ذکر کرے داغی تردید چی خلق دا تعویل کئی لیکن دا مردود تعویل آخر کی اربعینات دا مختص فی زمون شیخ پورے پنجپیر شیخ پورے دا داغن نقل لی اگر چیزیں مثال مولانا زکریا مقدمہ دا بخاری کی لکلے وہ باب دا حادث گئی لکلے اشارہ دے منشد مخ کے نشتا تم رہے شدہ اربعینات لفظ چرے دا نحویت پلے سر غلط تے
غلط ہوا ہے داغس اربعینات مانا سلویخ ہونی سلور بھی کا سلور چاہیے تو مربعات ہوئی یا ہوتا ارباع ہوئی دانم گداغی پہ اصطلاح نکلے ورنہ دا اصطلاح سینا مربعات بھی کم صورت عنکبوت کے منگلی کری کن اگر دی مربعات یا الارباع اگر چاہیے کہ تو قرآن کریم دو اصول یا خلاصے ذکر کرے لا يسير الرجل بصيرا من القرآن سڑے قرآن نہ پوری گی حتی یعلم اربعا اوپی جنی سلور تفسیر قرآن بالقرآن بالسنہ باقوال صحابہ باقوال تابعین داروس فوائد کریم انشاءاللہ کاربین پشان در سلور معنی شرعیہ و لغویہ بجدا جدا پی جنی مقاصد در صورت پی جنی اسباب نزول پی جنی ناسخ منسوخ پی جنی سر پارے پی جنی لے اربعین در سلور مقصدون در پارا دوی مقاصد ایمانیہ توحید رسالت نبوت و صدق در کتاب ایمان بالآخرہ ویمدہ باربعین و سلور و سرنور زیاد کی گئی جہاد انفاق آداب و تنظیم دید پارا اچھ بری بانے سلور ڈل بانے رد کی المشرکین الیہود النصارى المنافقین دی کہ مجوسی بریخ ہے محکمات دے اور صحابین بائی کے پادشی کار میں لکنور سلور رد کی چاہے تو سلور اقسام د شرک اعتقادی ہوئی فی العلم فی التصرف فی الدعاء والعباد اور سلور ڈلو کے موجود مشرکین بالکواکب بالعباد عباد مرادی انسان ملائک و جن وضاحت بقید مقاصد و پسلور سیزنمانی قصص بذکر کی قرآنی مثالنا اور شبہات و جوابنا احوال المشرکین یرب اور کی تحذیر بقید سلونا کفر نفاق اور شرک و افتراء لکنو سلو نمضان ساتھی لگا تحریم لغیر اللہ بنا کہیں نظر لغیر اللہ تحلیل ما حرم بنا کہیں تشبہ بنا کی دام کناو مقدسہ و سرا چدل تبزان لکعبہ نہ جوڑے چو پلان کے دے کم کعبہ کو دلی توافون بنا کہیں لکنو سلور لی چھ انکار دو توحید نہ بنا کہیں دا معجزات بنا اخراج رسول استعذاب رسول اجتناب بقید سلور کارون مداحنت بن گئی حق پٹول بن گئی ترک العمل بن گئی اور تحریف بن گئی دارنگے دادی پارش مبتلا نشی پر سلور سیزنو سلور سید اللہ طرف ہیں اور زجری بل تخویف دنیاوی بل اخروی بل ختم قلبی پشان در نور سلور و شاہ نمدان ساتھی اتباع خواہش استدلال فعمل دا اباو بن گئی زما پلار زما استاد دا سکڑو اتباع زون بن گئی او قیاس فاسد بن گئی فاسد آئے یہ نس خلاف کل شدمان امتحان شی پر سلور سید دوستان بے ملامت کئی چتا زمون مرگر تیا پری خواہ جاہلان بپتان ہوئی علماء بو سراست کیے دشمنان بپ خوشحالی قارب دانگی عمراء علماء سو رحمان دبانی نورم سلور امتحانات راضی سب و تخلق کی ایزاب ہے کی قسم قسم افتراء فرمانے کی مکرون بکی کوبران مراد دے کی غٹان دی دمل دے با تمسک کی پسلور سیزنوان نے یو با احسان کی دخل کو سرا فحشا و پریدی امر بالمعروف بکی نیال منکر بکی اللہ بول عزت ورکی دا سلور سیزنو دنیاوی بشارت اخروی بشارت انابت اللہ اور رب قلب لکنو سلور سیزنو مور کی تشجیع استقامت و نصرت و معیت خاصت اللہ طرفنا آسان وشی بدوان سلور کارونا یو تا ایثار نفس ویزان قربان کول بل مال قربان کول بل ہجرت اللہ بل مقاطع دشمنان لیکن اور سلور و متآسان شی اور تزہیر فی الدنیا بل اطمینان فی السراء و ضراء بل کلمہ حق پنیز و غٹان و خلق اور آداب و وحد ابتلاء کی داخل بشی دے پسلور و دلو کے نبیین و صدیقین شہداء و صالحین کامیاب بشی پسلور و خصلتن یدعا عظیما فی ملکوت السماوات حدیث کی ثابت تھی لوے درجہ بہت ثابت شی
خکارا ملاقات بکی درب العلا اور یہ بفی جنات الماوا. بعض اصول دتن اور ذکر کو جو قرآن متعلق صرف ہمارا ایک کتاب پہ ابتدا کی شروع کری پائے کہ اسو فیدی داول فیدا علم تفسیر مشتمل لے پشپاڑ سلمون ول سلمون وان یسرے ما تفسیر ازدک علوم تفسیر کم کم دی ول سلمون خان یود علم القراءات متواتر مشہور شاذ دا ازدک ہے علم القراءات دیتے نہیں کہ خوشاوازی بجدک ہے قراءت بجدک ہے بدیز ہے کہ سنگ قراءت دے بل سر علم و مفردات القرآن لغتاً و شرعاً قرآن کے مفردات دی معنی لغوی سلامان شرعی سر درہم علم و تناسب السور والآیات سلورم علم و موضوعات السور والآیات موضوعات عنوانات ہوتی دعویں پنجم علم و اعراب القرآن و وجوہ الاعراب شپگم علم الفصاحت والبلاغت فی القرآن وم علم القصص الواردۃ فی القرآن اتم علم د ناسخ و منسوخ نہم علم د فضائل السور والآیات کہ حدیث کی ذریعے صورت سے فضیلت راغ آیت لسم علم د اسباب نزول یو لسم علم د عام کنۃ النزول وازمنا دا آیت کم دے نازل شعر ہے پکم وقت کی نازل شعر ہے دولسم علم الاشخاص الذین نزلت فیہم الآیت والسور اشخاص شرعی مبارک کی آیت نازل شعر ہے سورت نازل شعر ہے بعض ایتون دا بعض صحابہ مبارک نازل شعر کا یا بعض منافقین مبارک دیا لسم علم الآیات المتشابہۃ فیما بینہا دا متشابہات نہیں مراد آیتون شداغی تشابہ دے اول سرا آگے تتاسو تائیدات وائے منگو تا تائیدات نہ ہوئے یو زیویلی چلن تمس النار الا یام معدودات بل دیویلی الا یام معدودہ داولی دی کی فرق دے دا علم باصل ہے سوال سم علم داغ الفاظ چلائی معنی ڈیل دی لفظ سو معنی دی پلسم علم دا الفاظ مترادفہ و سرد فرقنا مطر و غیس وغیرہ چلی دا مرادف دی لیکن فرق پا کس ہے شپارسم سر علم امثال القرآن دا قرآن مثالون بجدک ہے واللسم علم اقسام القرآن اقسام مراد دی قسمون دا علمون پا تفسیر کی دن نراجی تفسیر الزکین دا واللس علمون واسر راجی بل فائدہ دا براکس آکم علمون دی شپائے بانے ایک تفسیر جوڑاول بنا ہے تفسیر جوڑانا مناسب تصنیف دا تفسیر کے اسڑے گئی دا پارا سو علمون پکاری پینزل سلم دا پارا پکاری مشہور ہوگا خدا مقصد دا ہے دانے کی ایسی ترجمہ شرے یا ازدکول پینزل سلموں تا محتاج دی نا تفسیر چی عالم لکی ندا پینزل سلموں لبکار یو علم اللغت علم النحو علم التصریف علم الشقاق علم المعانی علم البیان علم البدی علم القراءات علم الاسماء والصفات للہ سیوتی ہے تو اصول الدین ہوئی علم اصول الفقہ علم اسباب النزول علم الناسخ والمنسوخ علم الفقہ والاحکام علم الاحادیث شارحۃ لمجملات القرآن کم حدیث و دو قرآن شرح کرے العلم الموہوب من اللہ دا پکی بل علم دا لکلے نہ کتابوں کی نہیں دی تو موہوبی علم ہوئی کہ اللہ انسان کی قوت واچی دا آیت نہ علمون رئیستیشی حکمتون رئیستیشی تدبر کولیشی نو دی اصل کی مخکنی سوال دا سلمنا منگوائی پین لسم علم موسر پکار وہ دا تفسیر دی لکلو دا پارا پکار اصل ترجمے دا پارا نہ پکار
دریم فائدہ کے معانی جامع کی من ذکر کیا بلرس سلام فائدہ کی دل تمالی کے لیے طرق و تفسیر تفسیر ہوا ہے چھپا نقل سریکا دا تفسیر سلور طریقی اول دے تفسیر القرآن بالقرآن قرآن یوز اجمال کری مطلق ذکر کری بلدے تفصیل کری تقید ذکر کری دا خبر قرآن کی پخپل ثابت دے اللہ عز قرآن در لے گم جمع کو میں ثم ان علینا بیانا اللہ زمون پر ذمہ بانی بیان دا قرآن بیان سے تو تفسیر تو ہی کر اللہ دخپل کتاب تفسیر پخپل کر دے ادائے تفصیلات مال تو ذکر کری ہم زیب زے حوالوں کی اور کو سدھی آیت روبا صدی تفسیر فلان کی آیت دویم طریقہ تفسیر القرآن بالحدیث المرفوع صحیح دا قرآن دویم تفسیر سر احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم دا خودیر شی اور دام پا قرآن کی ثابت تھی قرآن کریم کی وانزلنا الیک الذکر لتبین الناس ما نزل الیہم قرآن مونگا تعالی ولی نازل کرے دیدہ پارا چھتب تشریح گئے نبی چھے تشریح کرے دا قرآن خدا دے موجود دے التشریح دا نبی کم دے کے دا اگیتا حدیث ہوئی رد دے پا منکرین حدیث بان اور دلی مثالوں مابیاڑی ذکر کری لفظ ظلم صحابہ دلی مقصد نہ پیجن سورت انعام کی نبی صلی اللہ علیہ وسلم تفسیروں کو بالشرک لفظ قوت چردی نہ پیجن سورت انفال کی راضی ہے ظلم من قوت نبی صلی اللہ علیہ وسلم دائے شرح اکڑا بالرمی عائشہ رضی اللہ عنہا عقیدان پیجن دا حسابی یسیر سورہ انشقاق کی چراج رسول اللہ صلی اللہ علیہ وسلم تفسیر کے حسابی یسیر عرض تو پیش کول تو نورم قرآن کے علمونس کا ہے نو تشریح پہ حدیث کے رہا زکاة ور کہے تشریح انترا دریم طریقہ تفسیر القرآن بے اقوال الصحابہ ولی صحابہ کرام و قرآن دا نبی صلی اللہ علیہ وسلم نے ذکر دے پائے پوشی حاکم مستدرک کلی کلی کہ تفسیر دا صحابہ پنیز آل علم بمنزلت المرفوع الى النبی صلی اللہ علیہ وسلم دا سیر کا حدیث مرفوع ادو جن امام بخاری تراجم الابواب کی تفصیل نکلے باقوال الصحابہ اگرچہ امام بخاری کو حدیث مرفوع روڑی کا اشارت باب دا تفسیر کی اقوال دا صحابہ پشانت دا مرفوع نہ اکثر روایت کرے کتاب التفسیر عن ابن عباس عن ابن مسعود عن علی نبی ہریرہ دی باب کی بیان حق خبردار چدا تفسیر بے اقوال صحابہ مخصوص سے پاسباب نزول اور پائے مسائل کی چھپائے کی رائے نہ چلی گی نہ آغا منزلت مرفوع باندھی یا معنی لغوی اور کل چدین سوائے نو ٹک دا اقوال دا صحابہ کرام حجت دے خدای دا پارا بیا شرطون دی ابن قیم لکلی دا مسئلہ چی قول دا صحابی حجت دے ابن قیم دا دے دا پارا دیار لس آیتون ذکر کری امال تراوڑی سر تفسیر بیا حدیث مرفوعہ اور سارے موقوفہ اگر ذکر کری دا تقریباً یو کم دیش چی دا تو دلالت کی بری بانی چی اقوال دا صحابہ حجت دے نورم پائے کرے تفصیل کرے داغی اشپگم وجہ ذکر کرے دا اشپگ سلو اختم وجہ چی لم یزل اہل العلم فی کل عصر و مصر یحتجون بما هذا سبیل من فتاو صحابت اقوالہم ہمیشہ علماء دا ہر زمانے اور دا ہر خواب چی حجت کے بے پیشکولے دا صحابہ و فتوی و دائی اقوال اولا ينکرہ منکر منہم چاپ کے انکار نہ نکڑے اور تصانیف العلماء شاہدتم بذالک و مناظراتم ناطقتم بذالک آخر کی بیاویلی ابن قیم دا پہ اعلام المواقعین کی لکھی اور 250 جز کے
اتبع لکی ولم تجد فی ای کتاب من کتب السلف لیس قول ابی بکر عمر حجہ ولا يحتج باقوال الصحابہ. دا سلف په اس کتاب کی راسی نشته ده چې دا صحابه قول حجت نه ده، دا نه دي شرط نه دی ویلي. دا ورس ابن حزم وغیرہ شروع کړي. نو نن زموږ بعض علماء ساده دي، سخت ساده وي، ای لیکي فتاوو کې چې قول د صحابه حجت نه ده. ولې دا خبره کې شیعان خوشاله دا تفسیر اولی کګن لکه څنګه چې ابن قیم ویلي او سره شرطونه ولي کا پرې شرطونه باندې قول د صحابه حجت ده. دا نفی خو شرطا چا لیکل نه ما سوا د ابن حزم وغیرہ شعر سراغلی. دیو جنات طریقہ په باب د تفسیر کړه. سلورم طریقہ تفسیر القرآن باقوال التابعین. زرکشی ویلی قول د تابعی کی تفسیر کول بلے کہ امام احمد و روایت دی یو کہ ویلی دا جائز دے بل کوئی دا معنی دے، لیکن امام بخاری طریقہ اور اکثر مفسرین طریقے اغدار شدی روایت دا تابعین ذکر کری پر تفسیر کے دشانہ دا مجاہدنا سعید ابن جبیر کرما دارنگ سفیان زید ابن اسلم وغیرہ ارشی تابعین ابن کثیرم ابن جریرم ددی اقوال نقل کی پر تفسیر کی دلالت کیجیے وہ باب دا تفسیر کی ددی قول دام حجت دے ولی دی اخذ کرے دا صحابہ کرام پدی کہ میں ابن قیم لکلی ومن تامل کتب الائمۃ ومن بعدهم وجدها مشحونة بالاحتجاج بتفسیر التابعی. مخکنو علماء پائے کی ذکر دی ابن کثیر ویلی دا شعبہ من الحجاج اقوال التابعین فی الفروع لیست حجتا فکیف تکون حجتا فی التفسیر حجتا من علی غیرهم لمن خالفهم. دا سری دا یو تن قول اکل چاغی اجماع کی نو بیا شک نشته پدې کې چې دا حجت ده. تابعین دای قول په یو بل باندې حجت نه نه کته مجتهد دا مجتهد ده. امام ابو حنیفه نے ذکر نقل دی چاوی قول د تابع په ما باندې حجت نه ده، هم رجال و نحن رجال. ولی قول د یو مجتهد په بل باندې حجت نشي کېږي. او په باب د تفسیر کې پدې اعتبار سره چې د نقل کړي د صحابه کرامو او مقابل کې بل قول نشتا ځکه هغه په حجت کې پیش کې دي شي. بل فائدہ کې ما ذکر کړی مناهج مختلفه مفسرین د مفسرین په باب د تفسیر کې مختلفي طریقې دي. هغه د تتبع بل اثر ما ذکر کړی دیارلس. اول طریقہ تفسیر بالمعصور، تفسیر بالنقل آیتون احادیث روڑی. دا سے تفسیر ابن جریر، ابن ابی حاتم، ابن کثیر، در منصور سیوطی وغیرہ طریق مشہور دے. اپائے کے باغ کار کے احادیثوں کے بغور سندنا دغه زمانه چې بس هغه ذکر کړي سندون تبع اعتبار. دویم تفسیر دے بالفقاہت و استنباط الاحکام، لیکن ابن عربی احکام القرآن دا قرطبی کتاب دا جساس فقہ اکثر ذکر کرے. دریم ذکر ہے تفسیر بذکر وجوہ الفصاحت والبلاغہ والعربیہ، فصاحت و بلاغت و عربیت نحو صرف کی بیان ہے. دی باب کی تفسیر کشاف دیر مرجع اگرچہ سڑے معتزلی ہے، احکام میں گورا لیکن فساد بلاغت گورا. سلام تفسیر بالمعقول و ذکر الحکم، آیتون متشابہ قرآن کے دیوبل نے جدا کی. تفسیر امام راضی نیشاپوری سراج المنیر، تفسیر خازن. پیزم تفسیر بذکر د تناسب الآیت و سور ربط لکہ تبصیر الرحمن د محایمی و نظم الدرر د بقائی. شپغم تفسیر دے په بیان د معنی د مفردات فی القرآن، هغه ته مفردات القرآن در راغب وي. اخفش کتاب لکلمان القرآن الاخفش
فرا کتاب لکلمان القرآن للفرا مفردات کی وم چرے جمع دا اقوال دا علم اور دیر وجوب تفسیر کے مفردات و جملوں دا زاد المسیر کڑی قرطبی کڑی آلوسی بحر المحیط یو آیت کے دیر شی اقوال را نقل کڑی اتم تاویلات دی دا متصوف و اشارات دی علماء جائز نہیں چلے تم تفسیر وائے لیکن ابن عربی صوفی چلے داغ کتاب دے تاویلات ابن عربی اور تل دارنگے ماتوریدی کتاب دے تاویلات ماتوریدی بیزائی وغیرہ لوسی کل کلاغ اشارات ذکر کئی واقعی تو تفسیر نوے لکھی ہے نام چلے تفسیر و مشکلات القرآن سم مفسرین دا اعظم کرے فریق ابن قتیبہ داغ کتاب دے مشکل القرآن عز ابن عبدالسلام داغ کتاب دے مشکل القرآن متاخرین کم انور شاہ کشمیری کتاب شتا مشکل القرآن لسم اہتمام دے بجمع القراءات المختلفہ مختلف قراءات متواترہ مشہورہ و شاذرہ جمع کئی اگر چنور تفسیروں پکی قرطبی بیزاوی مدد اعتنا کرے خود حلبی و تفسیر دے تفسیر در منصور دا در مسون آغا داکار دیر کرے یہ لسم منہج دے ذکر و اعراب القرآن دا قرآن اعرابات ذکر کی اور ترکیبات ذکر کی محمود صافی کتاب دے دیرش جزا اعراب القرآن للمحمود صافی دا نحاس کتاب دے 15 جزا اعراب القرآن دا نحاس مختصر کتاب دے املاء و مامن نبی الرحمن دولسم طریقہ سرا جمع دا الفاظ متکسرت المعانی دا سی کتاب چھے یو لفظ راوڑی شرائی ڈیر معنی دا یو کتاب دے بصائر ذوی التمیز دا قاموس والے شرے مجد الدین دا کتاب دا با کتاب کے خلاصے مشتا دا غیب طرز ذکر دا نوے کار نئے نو دا با کتاب کی دائری چھے دا یو لفظ ڈیر معنی لکلی حوالی اور کڑی قرآن کی بیا لسم طریقہ دا چرا ٹول امور سڑے پہ اختصاص اور رائے جمع کی ان پر کی فساد بلاغتی ان پر کی قراءتی ان پر کی تفسیری دا مفرداتوں ربطون بکی دا تفسیر دے تفسیر دا بحر المحیط یا ابو حیان بل تفسیر دے دا لباب دمشقی ابو حفص دمشقی تفسیر ابو سعود منگم دے خپل تفسیر کی دا طریقہ اختیار کرے دا چرا اکثر امور دے منگا پر ایک راجہ مکو بل فیضہ مالی کلے فوات و سور بے اعتبار حروف التہجی یو فوات و سور میں تنشید کرتے ہوئے اخو بے اعتبار انواع الکلام دیکھی دے اجمال پتور بانے الف لفظ چلے داد یو سریق صورتوں پر سر کرا گئے الف بی چلے دے یو صورت پر سر کرا گئے تی چلے پر سلور صورتوں پر سر کرا گئے مینس کے بیات تھے پس حصے وغیرہ دانی شجیم خی چلے پر وہ صورتوں پر سر کرا گئے خی پک بیان نشتا سین چلے دا وہ صورتوں پر سر کرا گئے سواد دیو صورت پر سر کرا گئے شین نشتا بکی تھوی بسلور صورتوں پر سر کرا گئے زوی نشتا عین چلے یو صورت کرا دا دو صورتوں کرا گئے غین نشتا بکی قاف چلے دا تو صورتوں پر سر کرا گئے کاف دیو صورت پر سر کرا گئے لام پر سلور صورتوں سر کرا گئے نون چلے یو صورت پر سر کرا گئے ہی چلے پر دو صورتوں پر سر کرا گئے
یہ پسوال سورتونو بسر کی راغلے دا وہ چرے دول سورتونو بسر کے بیارو سا سورتونو میں شمار لم دی پہ اعتبار دا کلام سرا آخمگا تنشید کی ذکر کرو بل فیضہ کی مالی کلی ترتیب سورہ والآیات بے اعتبار نزول المکیہ والمدنیہ زرکشی برہان کی لکھی اور سیدی اتقان کی دا ترتیب آگی لکل ہے لیکن دا خبر ہے دا سورت بفلان کی سورت پس نازل شعر ہے ددے بدا مطلب نہیں چھ ٹول سورت چلے پلان کی ٹول سورت پس نازل شعر دا مطلب نہیں یہ تو ابتدا ہوئی دا سورت چلے نزول شور و شیر پفلان کی سورت پسے دسی بوایا اگر شٹول آئے تو نہ پیوزہ نہیں راغلی دا پگدو سورتوں کشتا اور مختصر سورتوں کی ویلی کی چدا سورت فلان کی سورت پسی پورا راغلے مکی سورتوں نے یا پنزا اتیا سورہ علق نہ شوروں اور ختم دی بصورت متففین اچاکس کرے سورت عنکبوت بانے ختم کری اور مدنی سورتوں نے یو کم دیش چاہ سورہ بقرہ نہ شورو سورہ مائدہ بانے ختمی اور اگر شریع کی بعض کے اختلافات کمال تو ذکر کری گیا سورہ فاتحہ کی مختلاف ہے صحدار شاہ فاتحہ مکیدہ نزول کی پنجم ترتیب کیا سورہ نصر د مدینہ آخری سورتوں کے بے اعتبار نزول ارگلے سے بڑے ترتیب السور کے اختلاف کثیر دے دیر اختلاف دیو جن تفسیر بوقت کے مادی ترتیب تے التفات نہ کرے تو قطعی مسئلہ بکینے نسلہ ذکر کو بل فیضما ذکر کرے دا عدد سور والآیات والحروف والقرآن سورتنا آیتنا حرفنا پا قرآن کی سوری سورتنا کو اجماع سر ثابت دا اشیاء سر سوار لستی بعض پرے کی صورت انفال و برات یو بانی صاحب کڑی لی فیر و قریشی پا یو بانی صاحب کڑی ہے دولس ویلی اگر دا قرآن منکر شوی نلی وہ صرف دو صورتوں نے پا یو صاحب کڑی منگو آئی اگر جدائی دا صورتوں نے تو دی سوار لس آیاتونا پا صحیح تعریف دایت دار شاہ پی جندر کی پا توقیف من الشارع لیکن سورتوں کا نو آیت سے یو طائفی دا حروف دا قرآن نہ پیو سورت کے کہ پن نقل سر معلوم شی شدا آیت تر فلان کی زید دے اور فلان کی زید نہ شورو ہے ابتدا انتہائی پن نقل سر ثابت دی ذکر زمخشری ویلی آیاتون ہم گورے توقیفی دی عقل پڑے کہ نہیں چلی گی نو روایت دا عبداللہ ابن عباس کی راغلی دی کہ ټول آیتونه د قرآن شپږ سوا دا شپږ زره شپږ سوا دي دا ټول آیتونه دومره دي او زرکشی ویلی چې کلمات د قرآن چره کلمات بیا د حرفونه د آیتونه کمی ناقص معنی ډیر ذکرې په یو آیت کې ډیر شي کلمات دي نو کلمات اویلی وہ او یا زر دی اور سلور سوا نہ دا نہ دیش وہ او یا ذرا سلور سوا نہ دیش دا ایک کلمات دی حرفون سوری سیتی ویلی ټول حرفونه دا قرآن شپږ لکا دریش ذرا شپږ سوا یو او یا اگر شبری کم سے اختلاف دانی ذکر کریں جماعت القرآن کی بیابل فیضہ ما ذکر کرے تقسیم سور القرآن لا ستۃ اقسام دیتا منازل سبع ہوئی قرآن کے وہ منزل لکھن وہ منزل وہ شپو کی وہاں قرآ و ختم کا دبائے صرف ندا نقل لی جائے سورتون دا قرآن پہ اعتبار دا اعداد الآیات اور تلاوت سر وہ اقسام تو تقسیم کروں اول خصورت فاتحہ دا خزان خصوصیت دے دویم تو سبع طوال ہوئی وہ سورتوں نے اگدو سورت بقرہ
تر برات پورے پائے ختمی چاہیے پڑے کی سورہ انفال و برات پیوبانی حساب توال و تزکوی شدری آیتون در طول سورتون زیاد تھی سب کی تو 200 زیاد تھی سلوگ ان تک کی کم دی دیتا منزل اول ہوئی اصل کی دا سورہ یونس نمی آقا شروع شی بل اگر تم میعون ہوئی اگر سورتون شام میعون دی دا سورہ یونس نا تر سورہ نحل پورے پسلو آیتون مانے لگ لگ زیاد تھی سلورم تم مسانی ہوئی مسانی دا سورت اسرانا دا سورہ فرقان پورے دا سلو تنزیح ہوئی دائن بار سورت کم مسانی وتوئی دا میئین دا پار سوانی دی داغی دوال غنت کے پیدا کی یا مسانی من اکثر دری قصے مکرر راضی پینزم چرے مفصلات دی مفصلات ہوئی آغا اکثر پا بسم اللہ سر دیو بلن ڈیر جدا کی یا مفصلات محکمات ہوتا ہوئی حدیث رائل اغم بیادری قسمنی یودی تیوال مفصل چاہ صورت حجرات یا دا قاف نہ شروع دی پیو قول کے صورت نبا پوری دی بل قول کے دا صورت بروج پوری دی آگے تو تیوال مفصل ہوئی اور شپگم بنے کہ اوساد مفصل دی دا سورہ نبا یا دا سورہ بروج نہ شروع شی تر صورت زحا یا یو قول لے صورت بینہ وہ ہم چلے بیا قصار مفصل لی کہ اکثر ماخامان کے لسری کی دا سورت زحا یا بیننا تر سورت الناس پورے دا اجزاء القرآن کی دیرش دی کہ دیرشی پاری دی اور شپیتپ کے حزب دی یا عربی سعودی قرآن کے حزبوں نے لکھی کر شپیتا احزاب اور روبے بخش جائے لکلی شپکشلی واللہ عالم داکم دے لیکن داکم قرآن چی مکہ کے مجمع ملک فاد مدینہ کے چاپ کی کنا دے آخر کی مالی دلو بلیو کتاب قرآن و نسخہ ترکی حرم کے محکمائے کی قتلو کیوں کتاب دے غیث النفع دا علامہ سقا صفا قسی اور دارنگے بل کتاب دے ناظمت الزہر بل کتاب دے تحقیق البیان بل دے ارشاد القراء والکاتبین ما تپوسنا اسداد لوک لیکن دیکھیو کتاب نہ ملائی پاغی کی لکلی سے قرآن دیر سپارے پائی کی لکلی بڑی کتابوں کی ابن کثیر دے باب کے لیے دا تحزب اور دا مشہور کے دل چلا دیرش دی دا ایسے مشہور دی مدارس وغیرہ کے منہ سردری سند نشتا بس کتابوں کی لکلی کہ بس دا شری دیرش پاری وہ دے انکار بنے کہ خلق بھی جو قرآن منکر شروع صرف تحقیقی خبر آ رہا ہے ادے کی دم اصل کے بعد ہے کہ یہ سپارہ ختم شی اور پسیبل عطف موجود ہے دیا تفریح والمحصنات من النساء عطف دماغ کی رفع مد دلان دے چھ پتہ دے بانے قرآن پریدین سبا و بیا والمحصنات تو ہے رحمانہ کے فساد راج معلومی شدہ سلف ہونا نقل نشتا دارو سے چاد ختم نہ پارا آسان کڑی ابھی ادر تا پو دیش پاری جدا جدا چاپ کڑی چ ختمیان ہوتا آسانی زیادہ ختم والا اس ترتیب مالی نہیں دی قول قولی حضرت صف اللہ صبح انشاءاللہ قرآن شروع کو